ویڈیو خاص کر کے چوراں تے ڈکیٹاں واسطے آئی دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دردمندانہ اپیل ہے کہ خاص طور تے ساڈے، ویکھو نا، اس ایشو تے میں اج تک ویڈیو بنائی نہیں، میں آپ ہی نہ بناوندا، کیونکہ ایہہ اک ایشو عام جیہا ہو گیا ہے۔ چوری ڈکیٹی، مطلب کہ اک نا رواج بن گیا کہ چوریاں کرن والا سارا کوئی کردے آ، ایندے پٹھے کم۔ تے لیکن میں نا ویڈیو مینوں پاؤنی اس واسطے پئی ہے، میں اک نا بڑا ہی آہدا نہیں، میں کئی ایسی گلاں سن چکیا ہاں کہ جتھا بہت کچھ ہو گیا، لیکن میں ہک گل جیہڑی کرنا چاہنا نا، میں خاص طور تے ایہہ گل جیہڑی کرنا چاہنا، ایہہ ڈکیٹاں واسطے کرنا چاہنا، چوراں واسطے کرنا چاہنا، جیہڑے بندیاں نوں لٹدے نیں، راتی لٹدے نیں، دیہاڑی لٹدے نیں۔ تے انہاں واسطے صرف نا میں ترے گلاں رکھنا چاہنا۔ یار، میرے آکھن نال تسی چھڈ کو نہیں دینی چوری، تسی ڈکیٹی چھڈ کو نہیں دینی، تسی کسے نال ظلم کرنا، تسی کسے نال زیادتی کرنی، چھڈ کو نہیں دینی۔ لیکن میری نا تہاڈے اگاں جیہڑی اپیل ہے نا، اوہ ایہہ ہے کہ دو ترے گلاں نیں جیہڑیاں میں تہاڈے اگاں رکھنا چاہنا، ڈکیٹاں اگاں۔ پہلے نمبر تے گل ایہہ ہے کہ جس وقت نا تسی ڈکیٹی کردے ہو، یار، تہاڈا نا 2-3 منٹاں دا کم ہوندا، تسی ڈکیٹی کردے ہو، لے کے نس ویندے ہو، کسے ناکے تے کھلوتے ہوندے ہو، چوری کردے ہو، لے کے نس ویندے، بندے کول موبائل کھوہندے ہو، لے کے نس ویندے ہو، لیکن اوہدے وچ آ کے سانوں تسی بڑا گہرا دکھ دے ویندے ہو۔ سانوں انہاں پیسیاں دا نہیں دکھ ہوندا جیہڑے تسی لے ویندے ہو۔ ہاں، دکھ ہوندا وی ہے، بحلال دے کمایا تسی کھوہ کے لے گئے، لیکن ہوندا وی، لیکن جیہڑا ساڈے نال وڈا سانوں دکھ ہوندا نا تہاڈے دا، اوہ ایہہ ہوندا، جس وقت وی تسی چوری کردے، یار، جتھا تسی 4 سیکنڈ، 5 سیکنڈاں دے وچ وچ بندے کولوں ہر شے کڈھا لیندے ہو، لے کے نس ویندے ہو، صرف 2 سیکنڈ ہور لا کے نا، جیہڑا بندے دے کوئی شے کڈھو نا، بٹوا کڈھو یا جے کجھ وی کڈھو، 2 سیکنڈ لایا کرو۔ ہک شناختی کارڈ، I D card تے ہک کسے دا پاسپورٹ، ایہہ واپس دے جایا کرو، کیونکہ تسی تے لے کے ٹر ویندے ہو، لیکن اگلے دا ہو سکدا ویزا لگا ہووے، کسے یورپ وینا ہووے، کدائیں بہت پیسہ لایا ہویا ہوندا ہے۔ اج نا ہے کھگ وی بڑی لگی پئی۔ بہت پیسہ لایا ہویا ہوندا ہے، بہت زیادہ لایا ہویا ہوندا ہے۔ تے تہاڈے 4-5 سیکنڈاں دے کم وچ نا انہاں دا سارا کم خراب ہو جاندا، پوری زندگی دی انہاں دی محنت رڑھ ویندی ہے۔ اس واسطے تہاڈے اگے اپیل ہی ہے، اسی اپیل ہی کر سکدے ہاں، کیونکہ ہور تاں کجھ کر نہ سکدے، کیونکہ ساڈے ادارے تاں اتنے جوگے نہیں کہ تہانوں کجھ کر سکن۔ اوہ وی وچارے کوششاں کر کر کے تھک گئے نیں، لیکن تسی باز کونے آندے، رہندے کونے۔ خاص طور تے ساڈے ضلع منڈی جیہڑا نا، ایہدے بہت زیادہ ایہہ کم وی ہوندا پیا ہے۔ لیکن فیر وی میری چوراں ڈکیٹاں دے اگے نا ہکو ہی جیہڑی اپیل نہیں، اوہ ایہہ ہے کہ جس ٹائم وچ چوری کرو نا، تسی یار 5 منٹاں وچ چوری کر لیندے ہو تے لیکن 10 سیکنڈ یا 2 سیکنڈ لا کے نا اگلے دا پاسپورٹ یا اوہدی جیہڑی نہیں I D card, اوہ اوہنوں دے جایا کرو، کیونکہ اوہدی اوہنوں بہوں لوڑ ہوندی ہے۔ تہانوں پتہ ساڈے ملکی حالات دے بارے وچ، ہر بندہ اتھوں وینا دے چکراں وچ، لیکن تسی وی ایہہ کم کر ویندے ہو، اگلے دا مطلب کجھ وی نہیں، ہر شے لے کے نکل ویندے ہو، پوری زندگی دی محنت ضائع ہو ویندی اوہدی۔ یار، ہو سکدا دوجے دیہاڑے سیٹ ہووے، اوہ لے کے دائیں ویندا پیا، تسی لے کے ٹر جاؤ، اوہدی تاں ہر شے رڑھ گئی ہے نا۔ اس واسطے کہ تسی اک کم کیتا کرو، چوری ڈکیٹی یار تسی کردے رہو، جے کوئی مرضی کرو، لیکن نا ہک I D card تے ہک پاسپورٹ نہیں جیہڑا، اوہ والا واپسی دے جایا کرو، بھاویں سٹ کے ٹر جایا کرو، بھاویں اونج دے جایا کرو۔ ایہہ تہاڈے نال نا ایہی گل کرنا چاہندا تے ہور کوئی نہیں۔ تے اگوں تریجی گل جیہڑی آ گئی ہے، مین گل جیہڑی آ گئی ہے نا، جس ٹائم یار تسی بندے کولوں ہر شے کھوہ لیندے ہو نا، بندہ لے کے تسی ہر شے، اوہدا پیسہ وی لے گئے ہو، سارا کجھ اوہدے کول موبائل شمائل کھوہ کے لیندے گئے ہو، لیکن یار سارے نال وڈی جیہڑی گل نہیں، ہک ظلم نہ کیتا کرو، بندے دی جان تے نہ حملہ کیتا کرو۔ میں ہن اکثر ویکھیا انج اے کہ ڈکیٹ پاؤندے نیں، بندے کولوں ہر شے لے ویندے نیں۔ یار، اس وچارے دا قصور وی کوئی نہیں ہوندا، اوہدے کول ہر شے تسی لے لئی، اس تہانوں دے چھڈی۔ جس ٹائم یار تسی اتھے تانی کھلوتے ہوندے ہو نا، سانوں تاں میں آہدا کوئی شے اگوں دسدی وی کوئی نہیں پئی ہوندی بئی کیہدا وینا ہے، کیونکہ سانوں پتہ ہوندا بئی کسے ہتھ لایا تاں ہتھ لا کے جے ساڈے کول کوئی ہووے وی پسٹل وغیرہ سارا کجھ، مڑ وی تسی کیہڑا سانوں ہلن دینا، کیونکہ تہانوں پتہ کہ اس ٹائم ساڈے کول سارا کجھ ہے، اسی ہن گھیر لیو، اسی اوتھے کجھ وی نہ یارو کر سکدے۔ اک واری نا تسی صرف جان بخش چھڈیا کرو، بندے نوں ماریا نہ کرو۔ یار، تہانوں ہو سکدا اے تہانوں اس گلاں دا علم نہ ہووے، جس بندے دے کول تسی ہر شے کھوہ لیندے ہو، اوہنوں ایڈا افسوس ہوندا پیا ہوندا اے۔ اتوں تسی جیہڑا اوہدے جان تے ظلم کر چھڈدے ہو نا، تسی تاں یار چار فیر مارنے تے اس مر وینا اے۔ اوہدی زندگی ضائع ہو وینی۔ ہو سکدا اے یار اوہ پتہ نہیں دو تریوں بھیناں دا کلا بھرا ہووے، ہو سکدا اے اوہ ماؤ پیو کول ہووے ہی اکو۔ تہانوں پتہ اے پتر پالنے بڑا اوکھے نیں، تے اس واسطے تہانوں ایہہ آہدا کہ تھوڑی جیہی نا کسے دی اولاد دی، کسے دے پتراں دی نا جان بخش چھڈی کرو۔ اتھوں نہ ماریا کرو یار، تسی ہر شے لے لیندے ہو نا، صرف اک کم کر لو، اوہدی جان نہ چھڈ دتا کرو، اوہناں زندگی اوہدی بچا چھڈی کرو یار۔ ہر شے جس ٹائم کھوہ لئی اے، تہانوں اوہدی زندگی نال کے لالچ اے؟ تہانوں اوہنوں مارنا نال یا تے ہاڈی دشمنی ہووے یا تہاڈا ویر ہووے، تسی مارو وی مڑ وی گل آئی، لیکن تہاڈا ویر وی نہیں، تہاڈی دشمنی وی نہیں، مڑ وی تسی اس بندے نال نا ظلم کر چھڈدے ہو، جانوں مار چھڈدے ہو، صرف اپنی اک نکی جیہی چوری ڈکیتی واسطے کوڑ کڈھدے ہو کہ اگاں جا کے دسے۔ یار، اس کسے نوں وی دسنا کی ہوندا، اوہن اپنی ہر شے بھل ویندی اے جس ٹائم تسی اوہن سارا کجھ تان لیندے ہو نا اوہدے توں۔ اس واسطے نا تھوڑی جیہی ایہہ تہاڈے اگاں اپیل اے، اک تسی اوہدی جان نہیں جیہڑی، ایہہ سب نال پہلوں اوہدی جان نہ نقصان دتا کرو۔ اوہ ماؤ پیو کول اکلا پتر ہوسی، ہو سکدا اے اوہ ماں پیو دا نہ ہووے، کنیاں بھیناں دا اکلا بھرا ہوسی، تے یا ہوسی اوہ اکلا۔ تے تہانوں اگلی گلاں دا کے پتہ اس کیویں مطلب کہ اپنا حساب کتاب لایا ہوندا اے، دوجے نمبر تے کیویں اوہدا رہن سہن ہوندا اے۔ تسی اوہدی جان تے نہ ظلم کیتا کرو۔ تے دوجے نمبر تے گل ایہہ اے کہ تسی اس بندے دا پاسپورٹ یا تسی اس بندے دا I D card ایہہ نہ لیا کرو۔ یار، اگر تسی بٹوا کھوہ لیندے ہو نا، جتھے تسی 5 سیکنڈاں چ کھوہ لیا نا، تے 2 سیکنڈ لایا کرو تے اگلے دا بٹوا واپس کر چھڈیا کرو۔ تے ہو سکدا یار تسی سارا کجھ لے جاؤ، اوہدی زندگی اگوں نویں بننا واسطے اس پتہ نہیں ایہہ بنا، تہاڈے اوہ کم وی کوئی نہیں ہوندا۔ یا تاں ہووے نا یار تہاڈے کم آوندا ہووے، تسی بٹوا کھوہ کے لے گئے، تہاڈا پاسپورٹ تہاڈے کم آوندا ہووے، I D card تہاڈے کم، تسی وی پراں جا کے پاڑ کے ہی سٹنا ہوندا، اگ لاونی ہوندی اے۔ اوہ یار اس بندے دی پوری زندگی دا سوال ہوندا اے، اوہ اوہدا واپس دے چھڈیا کرو۔ تے اس واسطے میں اج دے تہاڈے، میں اگاں ایہہ ٹاپک تہانوں پتہ رکھیا کدی نہیں، لیکن مڑ وی میں ایہہ ٹاپک تاں رکھیا اے صرف اس گلاں واسطے کہ ایہہ ترے چیزاں نیں جیہڑیاں، اک واری مڑ سن لو ترے شیاں کیہڑیاں نیں۔ اک، بندے دی جان دا نقصان نہ کرو، دوجے نمبر تے پاسپورٹ جیہڑا اے اوہ نہ لے جاؤ، تریجے نمبر تے جیہڑا I D card اے اوہ نہ لے جاؤ۔ ایہہ دو ترے گلاں نیں، انہاں اتے عمل کر لو۔ جس جس تک اپڑدی گئی، ایہہ میں ویڈیو اپلوڈ کرن دا مقصد ایہہ اے، جدے تک اپڑے نا، ان اگاں توں اگوں پھیلاؤ کہ ہو سکدا اے کسے ایسے چوری کرن آلے ڈکیٹاں دے کول ایہہ ویڈیو تے اپڑ وی جاوے نا، اوہ میریاں چار گلاں سن کے نا ہو سکدا اوہدے دماغ وچ ایہہ گل بہہ جاوے۔ پہلے نمبر تاں مٹھیاؤ، چوری کرنا کوئی بندیائی کوئی نہیں، کیونکہ ایہہ بندیاں دا کم وی کوئی نہیں چوری کرنا۔ اللہ تعالیٰ جیہڑا رزق دتا، جیہڑا تسی چوری دا رزق لے وی سنو، اوہ اڈسی وی تہاڈے کولوں انج ہی۔ کسے دا کھادا ہوا کدی وی پچدا نہیں۔ بندے آکھ لیندے نیں کہ سانوں پچ گیا، لیکن کوئی نہیں پچدا، کیونکہ جدن وی تسی کھاسو نا، اک نہ اک دن نا نکلسی، نکلسی۔ جے اگر یار تسی اتھاں لے کے ٹر وی ویندے ہو نا، تے اگاں جا کے وی تہانوں دینا ہی پونا، اوہدا حساب بڑا اوکھا اے دینا۔ ایہدے نال بہتر تاں بہتر ایہہ اے گل کہ کیتا ہی نہ کرو ایہہ والا کم، کسے نوں نقصان اپڑایا ہی نہ کرو۔ اگر کسے نوں تسی فائدہ نہیں نہ دے سکدے، نقصان وی نہ دتا کرو۔ تے جے اگر تسی میریاں گلاں توں، انہاں توں یقین نہیں کردے، نہ مندے نہیں، تے مڑ اکو ہی گل اے، ایہہ تریوں شیاں چھڈ کے نا، باقی تسی جتی کپڑے تک ہر شے اوہدی لے کے ٹر جایا کرو۔ انہاں تریوں شیاں وچ اوہدی زندگی اے، انہاں تریوں شیاں وچ اوہدی جان اے، انہاں تریوں شیاں وچ ہی جا کے اوہ اپنی نویں زندگی جیہڑی نیں اوہ بسر کر سکدا اے، پرانی زندگی نوں بھل سکدا اے، تہاڈا لے کے وینا والا پیسہ اوہ بھل سکدا اے، لیکن ایہہ ترے شیاں چھڈ جایا کرو۔ ایتھے میں اپنی گلاں نوں ڈکداں۔